غور کر دے جانا، بڑی محبت نہ سننا ذرا۔ میرے پیغمبر دا حسن آلہ، نبی پاک دے معجزے آلہ، نبی پاک دی ذات آلہ، نبی پاک دی بات آلہ، نبی پاک دے ایک ایک معاملے تے یقین رکھنا، ایمان رکھنا ہر مومن تے فرض ہے، ہر ایمان والے تے فرض ہے۔ دھیان کر دے جانا ذرا، غور کر دے جانا بڑی محبت نال۔ آؤ نا میں تانوں دساں جس شے نو میرے پیغمبر دے ہاتھ مبارک لگ گئے نے، حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرما دینے ایک دن انج میں بکریاں چرانا وا پیا تے میرے کولے کون والا آیا ہے؟ حسین چہرے والا آیا ہے، جمیل چہرے والا آیا ہے، میرے مرشد کریم آئے نے۔ ادھر جناب والا نال حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے، تے ادھر نبی پاک فرما دینے، فرمایا چرواہیا گل سننا، ایتھے کی پیا کرنا ہے؟ کہنے لگا جی میں بکریاں چرانا پیا۔ تے میرے آقا فرما دینے، فرمایا لے آنا سانو بھی کوئی بکریاں دا دودھ شد پیا۔ تے کہنے لگا جی میں خادم، میں غلام، میں تے مزدوری تے کم کرنا وا پیا، میں امانت وچ خیانت نہیں کر سکدا، میں امین بندہ وا، میں خیانت نہیں کر سکدا۔ تو میرے آقا فرما دینے، فرمایا لیا تے صحیح نا کوئی ایسی بکری لیا جڑی دودھ نہ دیندی ہوے، جڑی بالکل بانج ہوے، اونوں دودھ ہونا جناب والا کسے بندے دے وس دی گل نہ ہوے۔ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے، فرمایا ایک بکری سی بالکل بوڑھی بکری ہے اور جناب والا بیمار بکری ہے، میں انہوں کان تو پکڑے ہے تے میں محمد کریم دے نیڑے کر چھڑے ہے، ایمان دی گل سنو، عقیدہ بنا کے لے جاؤ، اللہ نہ غور کرنا ذرا۔ تے فرما دے نے میں اجنبی پاک دے نیڑے کر چھڑیا ہے، حضور نے اج جناب والا ہاتھ مبارک اس بکری تے اج کمر تے پھیریا ہے، دودھ والی جگہ تے بسم اللہ پڑھ کے حضور نے ہاتھ لگایا، فرما دے نے میں ویدہ باپیا ویدیا اللہ پاک دی قدرت تے حضور دا معجزہ ہے، فرما دے نے میں وینا پیا اللہ دی قدرت نال ہاتھ لگا دیاں بکری دودھ ہو گئی ہے، برکتاں پہ گئیاں نے، بہاراں لگ گئیاں نے، بکری ایویں میں جویں بیمار کدی ہوئی کوئی نہیں، بکری نو ایویں میں جویں کدی کوئی مسئلہ بنے ہی کوئی نہیں، بالکل تندرست نظر آن لگ پئی ہے۔ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے حضور نے فرمایا چرواہیا لیا نہ لیا کو برتن لیا جدے چ دودھ چول بھی ہے، فرماندے نے میرے کو ایک پتھر نما برتن سی جدے اندر جناب والا دودھ چویا جا سکدا سی، فرماندے نے میں او پکڑیا ہے تے میں انہاں دے نیڑے کر چھڑے تے میرے آقا نے دودھ چونا شروع کیتا ہے، حضور دودھ چوئی جا رہنے تے میں پیا لگ دے بکری نو فرق ہی نہیں پیا پیندا، دودھ ہوویں دا ہوویں نظر آ رہا ہے تے در جناب والا فرماندے نے حضور نے دودھ چویا ہے، فرماندے نے چرواہیا لے سب تو پہلا دودھ تو پی لے میرے پیغمبر، اوے اج دا بندہ ہوے تے پہلا اپنے ٹھڈ تے ہاتھ ماردا ہے، او پہلا اپنے آپ نو رجاندا ہے، پہلا اپنی نسل نو سواردا ہے۔ میں قربان جاواں مدینے والے تو
میرے آقا فرماندے نے فرمایا لے نہ پہلا دودھ تو پی لے اللہ اللہ ادھر جناب والا دودھ عبداللہ ابن مسعود نو پلایا ہے پھر جناب حضرت صدیق نو پلایا ہے پھر میرے پیغمبر نے دودھ آپ پیتا ہے تے میرے آقا نو حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے مینوں بھی کچھ سکھا دو جڑا قرآن تے جڑا ذکر ایتھے پڑھیا جے کچھ مینوں بھی تے سکھاؤ نا تے میرے آقا نے دعا کیتی ہے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے میں سیکھنا شروع کیتا ہے اللہ نے مینوں دین تے قرآن دے علم نال مالا مال کر چھڑیا ہے دین دا علم دے چھڑیا ہے اے میرے پیغمبر دا معجزہ ہے اللہ پاک دیاں قدرتاں نے دھیان کریا جے ذرا غور کر دے جایا جے بڑی محبت نہ سن دے جانا آؤ میں نبی دا